الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدًا رسول الله. أشهد أن محمدًا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي
الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا. قال الله تبارك وتعالى في مقام آخر قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد اسلامی سال دی آخری ماہ ذوالحجہ دا آغاز ہو چکا ہے. اس حرمت والے مہینے اندر ہر کلمہ گو مسلمان بڑی شد و مت دے نال، بڑے جوش و خروش اور جذبے دے نال قربانی جیسے عظیم عمل دی تیاری کردا ہے. اور جناب سیدنا ابراہیم اور حضرت اسماعیل علیہ السلام انہاں دونوں باپ بیٹی دی سنت عمل کردیاں اس عمل نو سر انجام دیدا ہے. اگر اسی اپنی گریبان اندر نظر دوڑائیے، اپنے معاشرے دا مطالعہ کریے
تے جتنے جوش و خروش اور شد و مد دے نال اسی حضرت ابراہیم اور اسماعیل علیہ السلام دے اس قربانی والے عمل نو اپنایا ہے، ایویں آپ علیہ السلام دی سیرت دے دیگر پہلوؤں نو اسی اپنان دی کوشش ہی نہیں کی تھی۔ حالانکہ سیرت ابراہیم و اسماعیل علیہ السلام ایک بڑی وسیع ترین سیرت ہے اور بڑے وسیع پہلو ہیں، لیکن ساڈا یہ انداز ہوتا ہے کہ میٹھا میٹھا ہپ تے کوڑا کوڑا تھو، جڑی شے ساڈے دل نو چنگی لگے وہ اسی اپنا لینے ہاں، وہ پکڑ لینے ہاں۔ جتھے ساڈا دل تسلیم نہ کرے، بھاویں وہ دین دی گل ہوے، قرآن و سنت دی گل ہوے، وہ دے تے توجہ نہیں دے۔ حضرات محترم، سیرت ابراہیم و اسماعیل ایک بڑا عظیم اور وسیع پہلو ہے، لیکن میں تہاڈے سامنے انتظامیہ دے حکم دی تعویل کر دیاں، دوواں دے باپ بیٹے دی سیرت دا او پہلو بیان کرنا ہے جدے اندر اللہ پاک نے اولاد واسطے مشعل راہ رکھے ہے، جدے اندر اللہ رب العالمین نے اولاد واسطے ایک راہ ہدایت رکھے ہے۔ سانو چاہیے جویں اسی جوش و جذبے دے نال قربانی جیسے عظیم عمل نو سرجام دین دی کوشش کرنے ہاں، ایویں حضرت ابراہیم اور حضرت اسماعیل علیہ السلام دی سیرت دے دیگر پہلوؤں نو بھی سامنے رکھیے۔ میں انشاءاللہ اللہ دا قرآن پڑھاں گا اور کوشش کراں گا کہ زیادہ تو زیادہ گل تواڈے سامنے بیان ہو جائے، تاکہ آج دی اولاد نو، آج دے بیٹے نو، آج دی بیٹی نو پتہ لگے، آج دے جوان نو سمجھ آئے کہ جڑی محبت نال میں بکرا خریدنا ہے حضرت اسماعیل اور ابراہیم دی سنت اپنا دیاں، ایڈی محبت نال، ایڈے جوش و جذبے نال میں اپنا بیٹا ہون دا بھی حق ادا کرنا ہے، حضرت اسماعیل اور حضرت ابراہیم دی سنت نو ادا کر دیں۔ آئیے ذرا پہلے گل حضرت ابراہیم علیہ السلام دی، جدو حضرت ابراہیم بیٹے سن انہاں دا کردار کی سی، پھر اگے حضرت اسماعیل علیہ السلام انہاں دا کردار کیے، آئیے ذرا غور کرنا، توجہ کرنا۔ الہ العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد نبی پاک علیہ السلام دا نام نامی اسم گرامی آئے محبت نل پیار نل ذوق شوق نل درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يغني عنك شيئا يا أبت إني قد جاءني من العلم ما لم يأتك فاتبعني أهدك صراطا سويا يا أبت لا تعبد الشيطان إن الشيطان كان للرحمن عصيا يا أبت إني أخاف أن يمسك عذاب من الرحمن فتكون للشيطان وليا قال أراغب أنت عن آلهتي يا إبراهيم لئن لم تنتهي لأرجمنك وهجرني مليا قال سلام عليك سأستغفر لك ربي إنه كان بي
حفیظ۔ اللہ پاک دا قرآن سورہ مریم جناب ابراہیم علیہ السلام دا بھی کر توجہ کرنا برا برکت لئی قرآن پاک دیا آیتاں میں پڑھ دیتی ہیں۔ آؤ ذرا غور کرنا جناب ابراہیم علیہ السلام دی سیرت دے اندروں سبق کی مل دے اولاد واسطے توجہ کرنا برا اللہ پاک نے جناب ابراہیم علیہ السلام دا ذکر کیتا۔ جناب ابراہیم اپنے باپ دے سامنے آئے آ کے عرض کر دینے یا اباتی انی قد جاءنی من العلم ما لم یاتک فتبعنی اہدک صراطا سویا۔ اے میرے ابا جان اللہ پاک نے مینو علم عطا کیتا ہے، اللہ پاک نے مینو علم دی دولت عطا کر دیتی ہے، اللہ پاک نے مینو نبوت نال نواز دیتا ہے۔ اے ابا جان تسی میری پیروی کرو، ابا جان تسی میری گل منو نا، جیڑی شے مینو پتا ہے میرے ابا جی تانوں نہیں پتا، جیڑی چیز دا علم اللہ پاک نے مینو عطا کر دیتا ہے ابا جان وہ علم تہاڈے کول نہیں آیا۔ حضرات تیری وقار پہلا سبق رب دے قرآن دا جڑا میں تیرے سامنے پیش کرن لگیا جناب ابراہیم دی سیرت دا کہ جدوں باپ باطل تے ہووے بیٹا حق تے ہووے بیٹے نو اللہ پاک علم دی دولت عطا کر دے، بیٹے نو اللہ پاک حق تے باطل دا فرق دس دینا۔ اللہ اللہ بیٹے نو چاہیے او اپنے باپ نو بھی سیدھے رائے لاؤن دی کوشش کرے، او اپنے باپ نو بھی ہدایت دے رستے تے چلاؤن دی کوشش کرے، او اپنے باپ نو بھی صراط مستقیم سمجھان دی کوشش کرے۔ اللہ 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 حضرات تیری وقار تی کوشش کرنی کیویں اے نہیں ہونا چاہیے بیٹے کو علم آ جائے۔ حضرت ابراہیم علیہ السلام کو تے نبوت آئی سی نا تاں اپنے باپ دے سامنے ذکر کر دینے، لیکن دنیا وچ ہوندا ہے ساڈے معاشرے اندر باپ پڑھیا لکھیا نہیں ہوندا لیکن اپنی اولاد نو پڑھا دیندا ہے، اپنی اولاد نو علم دے زیور نال آراستہ کر دیندا ہے، تے جدوں بچہ پڑھ جائے نا اودوں نو چاہیے اپنے باپ نو ہدایت دا رستہ دکھائے، او دونوں چاہیے اپنے باپ نو حق دی راہ دکھلائے۔ تے کیویں دکھلانی ہے اے نہیں کرنا اوے بڈھیا میری گل من، او بابیا تینوں پتہ کوئی نہیں میری گل من، علم میرے کول ہے تیرے کول تے کوئی نہیں، انج نہیں آکھنا۔ علم آن دا اے مطلب نہیں کہ باپ دی بے ادبی کرنی ہے، علم آن دا اے مطلب نہیں باپ نال بدتمیزی کرنی ہے، میں دعوت دینی ہے جویں جناب ابراہیم علیہ السلام نے دیتی فرمایا ہے یا اباتی انی قد جاءنی من العلم، ابا جان میرے کو علم آ گیا ہے لہذا میں تانوں کہنا تسی میرے پیچھے لگ جاؤ۔ باپ دا ادب بھی کرنا ہے، باپ نو سیدھے رستے بھی چلانے ہیں، باپ دا ادب بھی کرنے ہیں، باپ نو حق دے رستے تے بھی چلانے ہیں، باپ دا ادب بھی کرنے ہیں، تے باپ نال محبت تے پیار دا اظہار بھی کر دینا ہے۔ یہ نہیں سمجھنا بھی میرے کو علم آ گیا ہے مینوں دنیا دا پتہ لگ گیا میں 4 کتاباں پڑھ لیاں نے لہذا ہن میرا پیو صحیح تے ہو ہی نہیں سکدا، یہ نہیں ہونا چاہیے۔ اے دنیا تے معاملات تیرا ابا تیرے نال بہتے سمجھدا ہے، او دے تجربات زیادہ نے، یہ نہ ہوے تسی آکھو جی مولوی صاحب نے آکھیا سی باپ نو ٹوکنا ہے باپ نو حق دے راہ تے لانا ہے، یہ مطلب نہیں بھی ہر کام چی ابا غلط ہوندا ہے۔ اللہ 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 جتھے باپ غلط ہوئے اوتھے باپ نو حق دا رستہ دکھاؤ، جتھے باپ غلطی کرے اوتھے ادب تے احترام نال اپنے باپ نو آکھو ابا جی اے کم تسی صحیح نہیں کردے پے۔ اللہ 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 حضرات دی وقار
غور کرنا ذرا توجہ کر دے جانا ہے پہلا سبق ملیا بیٹا بیٹا ہون دی حیثیت دے نال جناب ابراہیم دی سیرت تو سبق ملدا ہے ابا جان نو ادب دے نال تمیز دے نال احترام دے نال حق تے باطل دا فرق دسنا ہے اللہ اللہ آئیے ذرا دوسری ایت مبارکہ تے غور کر دے جانا ہے جدوں اپنے ابا جان نو کسے چیز دی سنگینی دا دسنا ہے اپنے ابا جان نو جدوں کسے جگہ تو روکنا ہے دعوت دینی ہے تے اپنے والد گرامی نو اس کام دی سنگینی تو آگاہ کرنا ہے ابا جان جڑا تسی کام کر دیو اے تانوں فائدہ نہیں دے گا کتے لکھیا ہے سنی اللہ پاک دا قرآن سورہ مریم جناب ابراہیم علیہ السلام اپنے ابا جان دے سامنے کھڑے تے فرما دے اذ قال لی ابیہ ابتی لما تعبدون ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا اللہ اللہ جناب ابراہیم علیہ السلام اپنے ابا جان دے سامنے کھڑے ابا کونے ابا مشرک ہیں ابا کونے رب نو نہ منن والا رب دا انکار کرن والا جناب ابراہیم علیہ السلام اپنے ابا جان نو کیویں دعوت دیندے نے فرماندے نے ابا جان جڑا کم تسی کر دیو آ جنہاں بتاں دے سامنے تسی سجدہ ریز ہوندے ہو آ جڑے تواڈے ہاتھ دے بنائے ہوئے بت نے آپ تراش کے جنہاں نو تسی اپنا الہ بنا لیا ابا جان اے تے کسے نفع دے مالک نہیں ابا جان اے کسے نقصان دے مالک نہیں اے تے مورتیاں تواڈے ہاتھ دیاں بنیاں نے ابا جی حضور نہ تہاڈیاں سن دے نے نہ تہاڈی گل دا جواب دے دے اللہ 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 باپ نو دعوت دینی ہے باپ نو دسنا ہے ابا جان اے تسی کام صحیح نہیں کیتا اے دا انجام اے ہوئے گا ابا جان جڑا تسی غلط رستے تے چل پئے ہو اے دا انجام بڑا برا ہے اے دا تانوں فائدہ کوئی نہیں ہوئے گا حضرات دی وقار انج اپنے باپ نو دعوت دینی ہے انج اپنے باپ نو سمجھانا ہے جویں جناب ابراہیم علیہ السلام نے سمجھایا اے نہ ہوئے بندہ کہے جی میں بڑا عالم میرے کل بڑا علم ہے ڈگریاں لے لیاں ابے نو کی پتہ نہیں ابے نو دعوت دینی ہے توحید دی تے سونے طریقے نال دینی ہے لڑ کے نہیں بدتمیزی نال نہیں بے ادبی نال نہیں دینی ہے اللہ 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 کیویں دعوت دینی ہے ابے نو دے جناب انجام بد تو آگاہ کرنا ہے جویں جناب ابراہیم علیہ السلام نے کیتا جناب ابراہیم فرما دینے یا آباتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا ابا جان جڑا تسی کام پہ کر دے ہو اے دے نال رحمان راضی نہیں ہوندا ابا جی جڑا کام تسی کر دے ہو اے دے نال مالک کائنات راضی نہیں ہوندا اے جڑا کام تسی پہ کر دے ہو اے دے نال پوری کائنات دا خالق راضی نہیں ہوندا اے دے نال تے شیطان راضی ہوندا ہے لہذا ابا جانے تسی کام چھڑ دے ہو اللہ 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 بیٹے نو چاہیدا ہے باپ نو انج دعوت دے وے جویں ابراہیم علیہ السلام نے دتی ہے اللہ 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 باپ نو ویکھو نا تو عید دے رستے تو ہٹ کے اور پاسے پہ جاندا ہے تے ادب و احترام نو ملحوظ خاطر رکھ دیاں جناب ابراہیم علیہ السلام دی سیرت نو اپنا دیاں اپنے باپ نال محبت تے پیار نال گل کرو اللہ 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 حضرات دی وقار ذرا غور کرنا توجہ کر دے جانا ہے جناب ابراہیم علیہ السلام دی سیرت اگے چلیے ذرا جناب ابراہیم علیہ السلام اپنے باپ دے سامنے کھڑے نے تے کی کہندے نے
یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ اے ابا جان میں تہانوں ڈرا رہا اللہ دی پکڑ تو، میں تہانوں ڈرا رہا اللہ دے عذاب تو۔ ابا جان جڑا تسی کم کر دیو اے کم کر کے تسی شیطان دے دوست بن جاؤ گے، اے کم کر کے تسی شیطان دے ہمسر بن جاؤ گے۔ اللہ اللہ اللہ، لہذا ابا جان اے کم چھوڑ دیو، یعنی بتاں دی عبادت چھوڑ دیو، اللہ تو علاوہ غیر نو پوجنا چھوڑ دیو۔ توجہ کرنا، ذرا غور کرنا حضرات تیری وقار، ایتھے سبق ملیا ساڈے واسطے تواڈے واسطے۔ اگر باپ نو دعوت دینی ہے تے باپ نو اپنے علم دی دھونس جمان لئی دعوت نہیں دینی، اپنی ڈگریاں وکھان لئی دعوت نہیں دینی۔ جدوں بھی باپ نو کہنا ہے ابا جان ایس سیدھے راہ تے ٹر پونا، اودوں ذہن وچ گل ہونی چاہیے کہ میں اپنے باپ نو رب دی پکڑ تو بچا لواں، میں اپنے باپ نو مالک کائنات دی جناب پکڑ تو محفوظ کر لواں، میں اپنے ابے نو شیطان دا بیلی بنن تو روک لواں۔ اللہ اللہ اللہ، حضرات دی وقار غور کر دے جانا، ذرا توجہ کر دے جانا۔ اللہ اللہ، باپ نال انج تعلق بنا، باپ نال انج محبت کرنا، باپ نو ایویں بلا جویں جناب ابراہیم علیہ السلام نے بلایا۔ توجہ کر دے جانا حضرات دی وقار، انہی سورہ مریم تے اگے چلیے نا۔ جناب ابراہیم علیہ السلام نے دعوت دیتی تے وجہ کی بیان کی، ابا جی میں تہانوں رب دی پکڑ تو بچانا چاہنا، میں تہانوں رب دے عذاب تو بچانا چاہنا۔ تے جدوں جناب ابراہیم علیہ السلام نے اپنی گل کر لی نا، ہن ابا جان بولے نے اللہ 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 تے کی کہندے نے، قال اراغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنک وَحَجُرْنِي مَلِيًّا۔ جناب ابراہیم علیہ السلام دے والد گرامی بولے، جناب ابراہیم دے ابا جان بولے تے کہندے نے اے ابراہیم تو مینوں میرے علاوہ تو روکنا ہے، تو مینوں میرے معبوداں تو منع کرنا ہے۔ ابراہیم میں تینوں پتھر مار کے سنسار کر دیاں گا، میں تینوں اپنے گھروں کڈ دیاں گا۔ اللہ اللہ اللہ، میرے محترم بھائیوں نوجوان ساتھیوں بزرگوں توجہ کرنا ذرا، جناب ابراہیم علیہ السلام نے نا جدوں اپنے باپ کی ایک گل سنی تے جناب ابراہیم علیہ السلام فوراً جلال اندر نہیں آ گئے، لے ابا تو کھلوندا نہیں، میرے کول نبوت ہے تے تو مینوں گلاں کرنا ہے گھروں کڈن دیاں، تو ہنا کون ہے؟ نہیں۔ جناب ابراہیم علیہ السلام نے کیا کیا؟ جناب ابراہیم فرماندے نے قال سلام علیک ساستغفر لک ربی انہ کان بی حفیہ۔ اے میرے ابا جان تسی جو مرضی مینوں کہی جاؤ، میں تہاڈیاں بے ادبیاں نہیں کراں گا، میں تہاڈے اگوں اونچا نہیں بولاں گا، ابا جان میں تہاڈے اگوں گستاخی دیاں گلاں نہیں کراں گا۔ اللہ اللہ اللہ، لہذا حضرات دی وقار گل کی سمجھ آئی؟ جدوں بچہ جدوں بیٹا علم دی بنیاد تے اپنے باپ نو کوئی گل سمجھائے نا تے باپ اگوں سختی دا اظہار کرے، باپ اگوں بیٹے نو مارن دی گل کرے، باپ بیٹے نو مندہ بولن دی گل کرے، باپ بیٹے نو گالیاں نکالے، باپ بیٹے نو کرو جان تے مجبور کر دینا تے اے نہیں ہونا چاہیے۔ بچہ کہے لو جی میں علم والا، میرے کول علم ہے، میں کتاباں پڑھیاں، میں ڈگریاں والا، میں سنداں والا، ابا ہوندا کون ہے؟ اے جاہل ہو کے ان پڑھ ہو کے تے میرے اگوں بولدا ہے۔
ابا ایک بولے گا میں دو بولاں گا، ابا ایک گال کڈے گا میں دو کڈاں گا، اپنیاں طاقتاں نہیں وکھانیاں جوانا، باپ پاویں مندا بھی بول جائے نا، باپ پاویں زیادتی دے جملے بھی بول جائے نا، تے باپ کو جناب گستاخیاں نہیں کرنیاں، باپ دیاں بے ادبیاں تے باپ نال بدتمیزیاں نہیں کرنیاں۔ اے سیرت ابراہیم علیہ السلام دا پیغام ہے۔ جناب ابراہیم دا باپ مارن دی پتھر مارن دی گل پیا کردا ہے تے حضرت ابراہیم فرماندے نے کالا سلام علیکا، ابا جی تسی پاویں مندا بولو، ابراہیم تانوں مندا بول سکدا نہیں بول سکتا۔ اللہ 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 جوانا تو بکرا تے بڑی محبت نال خرید لینا ہے، تو قربانی دا جانور دی بڑی محبت نال پال لینا ہے، کیوں جی ابراہیم و اسماعیل علیہ السلام دی سنت ہے، آوی سنت میرے ابراہیم دیا نا، ابا سختیاں پیا کردا ہے تے بیٹا محبت دے جملے پیا بول گئے۔ اج ساڈا جوانا دے ہی ہو گیا نا، تھوڑی جی جناب جسے وچ طاقت آ گئی ہے، ابے نو اسی کھنگڑ نہیں دے دے، تھوڑی جی جوانی آ گئی ہے، ابے نو اپنے اگے بولن نہیں دے دے، ابا تو نہ کونے اپنی طاقتاں بخان لگ جانے ہیں، جے باپ کوئی غلط کر بھی دے نا تے پھر جناب بچہ اپنی طاقتاں بخاندا ہے۔ اللہ دی قسم ہے ساڈا معاشرہ تیویں دا ہو گیا ہے، ایتھے تیج دیاں اولاداں بھی اسی ویکھ لیاں نے جنہاں نے جناب اپنے ماپیاں نو مارنا بھی شروع کر دیتا ہے۔ اللہ اللہ پاک بدن یارف والے دے علاقے اندر کوئی سال تو پہلے دی گل ہے، ایک بچہ ہے ایک منڈا ہے بڑی ساری عمر دا ہے، اے اپنے باپ نو پیا ماردا ہے گھر دے کسے رولے دی وجہ تو۔ اللہ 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 اے میرے نوجوان ساتھیوں، مینوں پتہ ہے جوانی بڑی ہے، مینوں پتہ ہے طاقت دا نشہ بڑا ہوندا ہے، لیکن سیرت ابراہیم دا پیغام ہے جے ابا جان کدے غلط بھی کر جاننا، ابا جان کدے زیادتی بھی کر جاننا تے ابے اگوں اونچا نہیں بولنا، ابے دیاں بے ادبیاں نہیں کرنیاں، ابا جان دیاں گستاخیاں نہیں کرنیاں۔ اللہ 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 ایتھے تینج دے بھی بندے نے جڑے کہندے نے جناب ساڈے پیو نے ساڈے لئی کیتا کی ہے جڑی اسی اودے لئی دعا کر دئیے، ساڈے واسطے ساڈے پیو نے بنایا کی ہے جڑا اسی اودے واسطے دعا کر دئیے نا۔ اللہ اللہ ایویں دے بچے بچیاں مل جان گے پڑے لب جان گے جنہاں دی زبان تے جملہ ہوئے گا لو جی ساڈے لئی تے ساڈا پیو کر کے کچھ نہیں گیا، اسی دعا کادے واسطے کریے، ساڈے لئی تے ساڈا پیو بنا کے کچھ نہیں گیا، اسی دعا کادے واسطے کریے۔ نانا میرا ویر، نانا میرا نوجوان ویر، اے تے اودن پتہ لگن گیاں کی پا ویکدیاں نے جدن تو آپ پیو بن جائے گا، ایتے اودن پتہ لگن گیاں جدن آپ تو ابا بن جائے گا، ایتے اودن پتہ لگن گیاں جدن تیرا پتر تیرے سامنے کھڑا ہو جائے گا، پھر پتہ لگے گا کی پاوک دیاں۔ اللہ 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 لہذا حضرات دی وقار سیرت ابراہیم دا پیغام ہے، ابا مندا بول بھی جائے نا تے باپ کو اچھا بولو بولنا نہیں بولنا، کی آکھنا ہے قال سلام علیکا ساستغفر لک ربی انہو کان بی حفیا، ابے نو سلامہ پیش کرنیاں، ابے دی دعاواں کر دینیاں۔ اللہ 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 اے یار قربانی تے بڑی محبت تے جذبے نال کرنا ہے، کدے ابراہیم علیہ السلام جیسا پتر بھی بن کے دیکھنا، اللہ اپنی رحمتہ دا بھی نزول فرمان گے تے اللہ پاک اپنی جنت دا داخلہ بھی عطا کر چھڑن گے۔ ذرا آؤ تے صحیح نا، حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دے ایک پہلو تے صرف عمل کرنے باقیاں تے بھی کرو، ابے دی عزت کرو، انشاءاللہ اللہ رحمتہ دا نزول فرما چھڑے گا۔ اللہ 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 حضرات دی وقار درہ غور کرنا توجہ کر دے جانا ہے، بوہا تیری جنت دا باپ تیرا کدی بھی تو باپ دا دل نہ دکھا، بوہا تیری جنت
دا باپ تیرا کدے بھی تو باپ دا دل نہ دکھا کیتا اے جوان تینوں پال پوس کے باپ دا بڑا پے بچ بانے آسرا کدے بھی تو باپ دا دل نہ دکھا بوہا تیری جنت دا باپ تیرا کدے بھی تو باپ دا دل نہ دکھا باپ نالے گل کری ادب دے نال باپ نالے گل کری ادب دے نال اف بھی نہ کہنا کدی اف بھی نہ کہنا کدی کہندا اے خدا کدے بھی تو باپ دا دل نہ دکھا اللہ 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 حضرات تیری وقار اللہ پاک دا قرآن فرمایا اللہ فرماتے نے جناب ابراہیم دا جواب کیا آیا سننا برا فرمایا قال اراغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لارجمنک وہجرنی ملیا جناب ابراہیم فرماتے نے قال سلام علیک سأستغفر لک ربی انہ کان بی حفیظا اللہ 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 توجہ کیجئے حضرات تیری وقار ذرا غور کر دے جانا ہے حقیق اور بھی نقشہ جناب ابراہیم علیہ السلام دی سیرت دا جدو ابا جان نے آکھیا پترا تو گھروں نکل جا چلا جا میں تینوں اپنے تو دور کرنا ہے جناب ابراہیم علیہ السلام نے آکھیا ٹھیک ہے ابا جان جے تہاڈا تے میرے رب دا مقابلہ ہو جائے تے میں رب نو پکڑاں گا اب نو چھوڑ دیاں گا سورہ مریم اٹھائیے جناب ابراہیم فرماتے نے وَأَعْتَزِلُكُمْ وَمَا تَدْعُونَ مِن دُونِ اللَّهِ وَأَدْعُو رَبِّي عَسَىٰ أَلَّا أَكُونَ بِدُعَاءِ رَبِّي شَقِيًّا جناب ابراہیم فرماتے نے ٹھیک ہے ابا جان جے تسی میری دعوت حق والی نہیں مان دے اپنے گھر مینوں نہیں رکھ دے تے نہ رکھو ابا جان میں رب دے سامنے تہانوں نہیں پکڑدا میں اپنے رب وال ٹرنا ہے یعنی جدو باپ دا تے اللہ رسول دا مقابلہ ہو جائے ادو باپ دی گل نہیں مننی ادو اما جان دی گل نہیں مننی انہاں نال سلوک چنگا کرنا ہے لیکن باپ دی گل اللہ تے اللہ دے نبی دے مقابلے وچ نہیں مننی جویں جناب سیدنا سعد رضی اللہ تعالی عنہ دے بارے صحیح مسلم اندر روایت آندی ہے حدیث مبارکہ دے اندر آندا ہے جناب سعد نے کلمہ پڑھ لیا تے اما جان کہن لگیاں ہے میرا پتر کلمہ چھڑ دے اس نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا انکار کر دے جناب سعد فرماندے نے اما جان میں جہان چھڑ سکنا وا میں تانوں چھڑ دیاں گا میں رشتہ دار کنبا قبیلہ چھوڑ دیاں گا لیکن آمینہ بلال نو کدے بھی بولو چھڑ سکدا نہیں چھوڑ سکتا اللہ اس سیرت ابراہیم علیہ السلام دا پیغام کائنات دے لوگوں جدوں باپ دا تے رب دا باپ دا تے رسول دا مقابلہ ہو جائیں گے پھر باپ دی گل نہیں پھر رب دی گل مننی ہے اب دی نہیں مننی انہاں نال سلوک چنگا کرنا ہے اے نہیں بھی رب دی منن لگیا انہاں نال گستاخیاں بے ادبیاں بدتمیزیاں کرو نہیں اے باپ غلط کرے گا او دا حساب رب دے کو لے لوے گا تواڈے ذمے کوئی نہیں تواڈے ذمے یہی حق ہے میرے ذمے یہی فرض ہے کہ اسی اپنے باپ کی عزت کریے اسی اپنی ماں دا احترام کریے اللہ سانو سارے والدین دا ادب احترام کرن دی توفیق نصیب فرما دے
اللہ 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 آئے حضرات تیری وقار ذرا غور کرنا توجہ کر دے جانا میں گل آخری وقت طرف لے کے جا رہے ہیں گل مکان لگے ہیں ذرا توجہ کرنا ہے جناب ابراہیم علیہ السلام دی سیرت دا پہلو بڑا عظیم ہے بڑا وسیع ہے گلاں کٹ دیا اور نکل دیاں آن گیاں آئیے ذرا چلیے جناب سیدنا حضرت اسماعیل علیہ السلام بل چلنے آئے جناب اسماعیل جدو جناب ابراہیم ابا جان بن گئے جناب اسماعیل اللہ پاک نے بیٹا عطا کر دیتا ہے تے ہن ویکھنا ذرا اے سنت ہے نا ساڈی اللہ اللہ سی ساڈا طریقہ ہے اسی کہنے ہیں جی جناب ابراہیم تے اسماعیل دی سنت ہے اللہ تاں سی قربانی کرنے آ ویکھی ذرا انہاں دوواں باپ بیٹیاں دیاں ہور بھی سنتاں نے جناب ابراہیم دیا میں دس دتیاں نے آؤ ذرا جناب اسماعیل علیہ السلام دی زندگی پڑھیے نا اللہ پاک دا قرآن نے فرمایا فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين اللہ اللہ جناب اسماعیل علیہ السلام اللہ دا قرآن اعلان کردہ جدو جناب اسماعیل ٹرن پھرن لگ پے گلاں سمجھن لگ پے تے اللہ پاک کا ایک امتحان آ گیا تے جناب ابراہیم علیہ السلام چلے تے جناب اسماعیل دے اماں ہاجرہ رہندے نے مکے اندر انہاں دے کول تشریف لے کے آئے نا تے آ کے جناب ابراہیم علیہ السلام پوچھدے نے اپنے بیٹے نو ہے میرا پتر او میرا لخت جگر اللہ اللہ فرماندے نے یا بنیا او میرے پتر یا بنیا او میرے لال اپنی اولاداں نو محبت نال مخاطب کریا کرو اپنی اولاداں نو پیار نال مخاطب کریا کرو اپنی اولاد نو عزت دیا کر اپنی اولاد نال محبت دا تعلق بنایا کر یا بنیا او میرا پتر یا بنیا او میرا لال جناب ابراہیم پوچھتے نے ہے میرے پتر میں خواب اندر ہے ماجرہ ویکھے آپ دسنا تیرا کی خیال ہے اللہ پاک نے میں نو حکم دیتے تے تو کی کہنا ہے تیرا کی مشورہ ہے تے جناب اسماعیل علیہ السلام فرما دینے یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین اے میرے ابا جان جیڑا اللہ پاک نے میرے بارے تانوں حکم دیتا ہے او کر گزرو نا میں بالکل تہاڈے نال ہاں جو اللہ دا حکم آ گیا ہے تسی پورا کر گزرو اللہ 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 جناب اسماعیل علیہ السلام نے فوراً اپنے باپ کی گل منی ہے جناب اسماعیل علیہ السلام نے فوراً اپنے ابا جان کی گل تے لبیک آکھیا ہے اے نہیں آکھیا ابا جان رب دا حکم تے تانوں ہوئے گا چلو کچھ دنوں بعد پورا کر لیں گے نہیں فرمایا ابا جان جو حکم آ گیا پورا کر گزرو نا اے دے اندر ساڈے لئی سبق کیے ہیں جدوں ابا کہے اے حکم قرآن دا ہے فوراً من لیا جائے جدوں باپ کہے اے حکم قرآن و سنت دا فوراً تسلیم کر لیا جائے ابا کہنا پتر نماز رب دا حکم ہے تے پڑھنی چاہیے ابا کہے بیٹا صدقہ خیرات کرنا رب دا ڈرے تے کرنا چاہیے میرا پتر روزہ رکھنا ہے یہ اللہ پاک دا حکم ہے تے فوراً گل مرنی چاہیے اے نہیں کہنا چاہیے ابا جی اجے تے بال کالے نے ذرا چٹے آ لین تے پھر پڑھا گے نہیں حضرات جناب اسماعیل علیہ السلام دی سیرت دا سبق جناب اسماعیل علیہ السلام بعثیت بیٹا مینوں تے تینوں پیغام دے رہے مینوں تے تینوں سمجھا رہے نے کائنات دے دنیا دے لوگاں نو دس رہے نے کائنات دے لوگاں بابا کے حکم خدا بندی ہے تے فوراً انہوں تسلیم کر لینا ہے اللہ اللہ جناب اسماعیل علیہ السلام نے اپنے ابا جان دی گل نو فوراً من لیا جناب اسماعیل نے چون چرانی کیتا آئیے در آگے چل دے جانا صحیح البخاری اندر روایت آندی ہے اللہ دے نبی جناب محمد سارے پڑھو تے بابا دے بلند پڑھو صلی اللہ
علیہ وآلہ وسلم اللہ دے نبی علیہ السلام فرما دے جناب اسماعیل علیہ السلام مکے اندر رہندے نے تے جناب ابراہیم فلسطین اندر جناب ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو ملن واسطے مکہ دے اندر تشریف لے کے آئے نا جناب ابراہیم گھر اندر آئے دروازہ کھٹکھٹایا پوچھیا کون آیا جناب اسماعیل علیہ السلام کیتھے نے ہوتے جی باہر روزی روٹی واسطے گئے ہوئے نے اچھا بچیے دس نہ تواڈے گھر دا گزارا کیویں چلدا ہے لو جی بڑا ہی اوکھا گزارا چلدا ہے اسی تے بڑے ہی تانگا ساڈی پنجابی زبان چ آکھیے اسی بڑے ہی تانگا کھان پین نو ساڈے کول شے کوئی نہیں آ کئیاں بندیاں دی عادت ہوندی ہے نہ مہمان نوازی کرن دا پتہ ہوندا ہے نہ مہمان سنبھالن دا پتہ ہوندا ہے الٹا اپنے دکھڑے انہاں نو سنان لگ پیندے نے اللہ اللہ کئیاں بیبییاں دی ویسے ہی عادت ہوندی ہے پاویں چنگا چوسا بھی کھاندیاں ہون نا گزارا سونا بھی ہوندا پیا ہووے تے عادت تو مجبور ہے بندہ گل کر لیندا ہے ایویں جناب اسماعیل علیہ السلام دی جڑی زوجہ محترمہ سن انہاں نے آکھیا بڑا اوکھا گزارا ہے جناب ابراہیم علیہ السلام نے سنیا تے فرماندے نے جدوں اسماعیل آ جائے نا اونوں میرا سلام عرض کری تے نالے آکھی اپنے دروازے دی جناب اپنی چگاٹ بدل دے جناب اسماعیل علیہ السلام آئے گھر اندر کوئی جناب مسعود کیتا کوئی آیا بندہ پوچھیا تے زوجہ نے دسیا تے نال پیغام دیتا جناب اسماعیل علیہ السلام نے آکھیا نہیں کرماں والیے نہیں کملیے ہوتے میرا ابا ابراہیم آیا سی ہوتے میرا بابا ابراہیم آیا تے جڑا چگاٹ بدلن دا کہہ گیا ہے او تینوں چھڈن دا کہہ گیا ہے جڑے گھر اندر میں دی بی بی ہوئے نا شکریاں کرن والی ہوتے خاوند دی روزی وچ برکت کیویں آئے گی اللہ جناب اسماعیل علیہ السلام نے فوراً اپنے ابا جان دی گل نو منیا آکھیا نہیں اج تو بعد میرا تے تیرا رشتہ مک گیا ساڈا تعلق ختم ہو گیا تو اپنے گھر تے میں اپنے گھر جناب ابراہیم علیہ السلام نے طلاق دے دیتی ہے اگر آپ کے بھی وقار سبق کی ملیا ہے باپ اگر کوئی گل کرے جدے اندر واقعاتاً قباحت موجود ہوئے نا تے باپ دی گل نو مان لینا چاہیے ایک دن ساڈے گھراں تے جویں ماحول نے لڑائی ہونی ہوندی نہیں جنی بن جاندی ہے ایویں ہی ابا اما کدے کدے خلاف ہو جاندے نے تے پھر پتر نو جناب اچکان لگ پیندے نے فلانا کر تے فلاں کر نہیں جدوں کوئی گل ہووے واقعاتاً کوئی ابا جان شرعی عذر دے تحت گل کرن امی کوئی شرعی عذر دے تحت گل کرے جناب ابراہیم علیہ السلام دی سیرت ہے اونوں فوراً مننا چاہیدا ہے اونوں فوراً تسلیم کرنا چاہیدا ہے جویں جناب اسماعیل علیہ السلام نو جناب ابراہیم ملن آئے نا تے جناب اسماعیل اپنے تیر پہ سیدھے کر دینے درخت دے تھلے بیٹھ گئے جناب ابراہیم فرماتے ہیں اے میرا پتر اللہ پاک نے میں نے حکم دیتا ہے کہ میں اس جگہ پہ اللہ دا کار بناواں دس تو میری مدد کریں گا کہ نہیں بالکل ابا جان میں مدد کراں گا تے جناب اسماعیل علیہ السلام نے اپنے ابا جان دی مدد کی ہے جناب اسماعیل پتھر لئی آوندے نے جناب ابراہیم پتھر لائی آوندے نے ایک جناب نبی مستری بن گیا ایک مزدور باپ مستری بن گیا بیٹا مزدور بن گیا اے اٹھا کے لئی آوندے نے پتھر جناب ابراہیم علیہ السلام لگائی آوندے نے کائنات دے لوگوں تے پیغام سانو دے کے چلے گئے نے جدوں ابا جان کوئی نیکی والا کام کرن دا کہن نا تے او کام کرنا چاہیدا ہے او دا انکار نہیں کرنا چاہیدا اللہ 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 جدوں ابا جان کہنا ادو نیکی والا کام کرنا چاہیے انکار نہیں کرنا چاہیے یہ ساڈے ہوندا ہے نا ابا ساری زندگی نیکیاں کردا گیا ہے تے جدوں پتر دے سر تے پے گئی تے پتر کہندا لو جی ابا تے ایویں ہی پاگل سی ایویں ہی غریباں تے یتیماں نو دیندا پھردا نہیں جدوں ابا چلا جائے پھر بھی نیکی دے رستے تے چلنا ہے جے ابا اپنی زندگی وچ آ کے تے پھر بھی نیکی دے رستے تے چلنا ہے اللہ جویں مینوں آندے دسیا مولا بھائی احمد وقاص صاحب نے اے مسجد جناب انہوں نے اپنے والد محترم دے نام تے بنائی بھی تے صدقہ جاریہ نا باپ چلا جائے تے نیکیاں کرنا باپ چلا جائے تے نیکی دے رستے تے چلیا کرنا اللہ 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 فائدہ کی ہوئے گا اللہ پاک تیری دنیا بھی بہتر کرے گا اللہ جنت دا داخلہ بھی عطا کر چھڑے گا اللہ اے سیرت ابراہیم اور اسماعیل تو سبق مل دائیں گے اللہ
اللہ جڑی شد و مد دے نال جڑے جوش دے نال جذبے دے نال اسی قربانی جیسا عمل انجام دینے اللہ ساڑیاں قربانیاں قبول کر لینا یارا ایڈی شد و مد دے نال جناب ابراہیم تے جناب اسماعیل دا کردار باسیت بیٹا ویکھ گئے انہوں بھی نبھان دی کوشش کریا کرنا اللہ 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 پاک نے قرآن پاک اندر تائیں تے اعلان کر دیتا فرمایا فَلَمَّا بَلَغَ مَعْهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَىٰ فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانظُرْ مَاذَا تَرَىٰ قَالَ يَا أَبَتِ افْعَلْ مَا تُؤْمَرُ سَتَجِدُنِي إِنْ شَاءَ اللَّهُ مِنَ الصَّابِرِينَ اے بیٹا باپ دا فرما بردار بنیا اللہ نو ایڈا پسند آیا اللہ نے بیٹے دی فرما برداری نو قرآن بنا کے آمین عبداللہ دے سینے تے نازل کر چھڑیا ہے بڑیے کردار میں بھی بناواں تسی بھی بناؤ جی میں جناب ابراہیم تے جناب اسماعیل علیہ السلام نے بحثیت بیٹا ہون دے کردار کائنات دے سامنے رکھیا ایمیں کردار نبھانا ساڈا کم ہوئے گا رہندی دنیا تے نہ رکھ دینا رب العالمین دا کم ہوئے گا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما اللهم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت يا إله العالمين كما مرضى في هذه العبادة بالقبول فرمان اے میرے اللہ قدم قدم دینے کی نصیب فرما یا الہ العالمین درجات بلند فرما اے میرے اللہ خطا معاف فرما یا الہ العالمین کتنے مسلمین واحدین فوتوں کے قبران منور فرما اے میرے اللہ بشری خطا رضا معاف فرما کہ جنت الفردوس کا مہمان بنا یا الہ العالمین جنہاں دے والدین وفات پا گئے اللہ جی انہاں دی مغفرت فرما اولاد و نواز سے صدقہ جاریہ بنا اے میرے اللہ ملک جوید صاحب ملک آدم صاحب ملک نواز صاحب ملک والد محترم یا الہ العالمین و دی مغفرت فرما اے میرے اللہ بشری خطا معاف فرما یا الہ العالمین اے میرے اللہ بجرد دا مہمان فرما یا الہ العالمین جنہاں دی والدین حیات میں قدر کرنے کی توفیق نصیب فرما اے میرے اللہ اے میرے اللہ والدین کی قدر دی ادب قرآن دی توفیق نصیب فرما یا الہ العالمین تمام اولاد والدین دی اکھیاں دی جنت بنا اے میرے اللہ اپنی والدین اپنی بیٹیاں دی معاملات اندر پریشان دنیا پریشانیاں دور فرما یا الہ العالمین بڑے عظیم ایام بڑے بہترین محبوب ترین ایام شروع ہو گئے میں اے میرے اللہ سن سب میں نہ ایام کرنی کیا کرنے دی نماز پڑھنی روزہ کرنی صدقہ خیرات کرنے کی توفیق نصیب فرما اے میرے اللہ ذکر کی ایمان پہ مدد کر میں توحید نصیب فرما یا الہ العالمین قبر دے عذاب کو محفوظ فرما اے میرے اللہ شکیاں سختیاں تو ندام کر تو محفوظ فرما یا الہ العالمین کل قیامت والے نبی پاک دے پاک سونے خوبصورت نرم ملائم حضران دے انجام کو سب نصیب فرما اے میرے اللہ جنت دے اندر اپنے سونے نبی دی رفاقت نصیب فرما یا الہ العالمین کل قیامت والے نبی پاک دی شفاعت کا سب حقدار بنا ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله
آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم